تہاڈیاں بھرپور تاڑیاں چ فخر ایشیا، استاد الشعراء، صاحبزادہ میاں مشتاق صاحب، بھرپور تاڑیاں نال استقبال کرنا اے۔ شعراء کرام کھڑے ہو کے استقبال کرنا اے جناب صاحبزادہ میاں مشتاق صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ معزز سامعین، السلام علیکم۔ عرس مبارک حضرت پیر شیخ علی صاحب، حکماء میرے پیارے بھائی جناب ملک محمد آصف عرف ماما بلی، ایہو جو چلائی کھلو۔ جی، جی۔ میرے پیارے بھائی جناب محترم مخدوم رب نواز ہاشمی صاحب، جناب محترم عاقب ستیانوی صاحب، جناب محترم ملک نیاز صاحب، گوہر صاحب، میاں فراز کانجو صاحب، نہایت توجہ۔ داڑھی نال بہاری دتی۔ نہایت توجہ، خصوصاً شعراء کرام۔ داڑھی نال بہاری دتی، نوکری زندگی ساری دتی۔ داڑھی نال بہاری دتی، ملک نیاز، نوکری زندگی ساری دتی۔ در حسنین تے ہٹ گئی زندگی، ہور نہ کہیں نوں واری دتی۔ بڑی مہربانی، بڑی مہربانی ملک صاحب، بہت شکریہ۔ بڑی مہربانی۔ بہن دیوے آ جی اینوں۔ نہایت توجہ۔ بھئی جاں تائیں بانگ بلال نہ دیوے، پو نہیں پھٹدی راتاں دی۔ جاں تائیں بانگ بلال نہ دیوے، احمد یار قیس، نہایت توجہ، پو نہیں پھٹدی راتاں دی۔ کرم ہووے بس لجپالاں دا، کائی نہیں قوم تے ذاتاں دی۔ جاں تائیں بانگ بلال نہ دیوے، پو نہیں پھٹدی راتاں دی۔ کرم ہووے بس لجپالاں دا، کائی نہیں قوم تے ذاتاں دی۔ ہویا کرم تاں حبشی تر گئے، کہیں رنگ روپ نوں ویکھیا نہیں۔ نال نبی دے رہ کئی رہ گئے، گل مشتاق براتاں دی۔ بڑی مہربانی۔ اگے بھائی سمجھیا نہیں نا جی؟ ہویا کرم تاں حبشی تر گئے، کہیں رنگ روپ نوں ویکھیا نہیں۔ نال نبی دے ہی رہ کے رہ گئے، گل مشتاق براتاں دی۔ چونکہ میں وی اک بزرگ دی اولاد ہاں اور بزرگ دے در تے ایہہ رونق شگل، اس واسطے میں اک توڑا عرض کرساں بھئی چنگے مرشد پیر زمانے تے اللہ دیندا قسمت نال اے۔ ٹٹو چکی اے جدن مصیبتاں نوں مشتاق چھڑیندے ٹال اے۔ تے ہوندی کائی نہیں چنتا نوکراں نوں، او جداں سائیں ہوون لجپال اے۔ ماما بلی بھائی، ایں تنوں بندا۔ ہوندی کائی نہیں چنتا نوکراں نوں، او جداں سائیں ہوون لجپال اے، ہووے کامل پیر تاں تر ویندے نے بیڑے بڈھے ہوئے 11ویں سال اے۔ بہت شکریہ، بڑی مہربانی۔ تے اگے بھائی جناب محترم مخدوم صاحب، بھائی گوہر، بھائی نیاز، میں کوشش کرساں چار توڑے تے نویں سنائیساں۔ بھئی دھیاں سکھنا ہوندا اے ماواں توں، پیو پتراں دے استاد ہوندے نے۔ بڑی مہربانی، بہت شکریہ جی، بڑی مہربانی، بہت شکریہ۔ اگے بھائی نے توجہ، بھائی دھیاں سکھنا ہوندا اے ماواں توں، پیو پتراں دے استاد ہوندے نے۔ او جیہڑے سبق لئیندن پیگھیاں اچوں، قبر دی کندھ تائیں یاد ہوندن۔ نہایت توجہ، بڑی مہربانی۔ بھئی دھیاں سکھنا ہوندا ہے ماواں توں، پیو پتراں دے استاد ہوندن۔ جیہڑے سبق لئیندن پیگھیاں اچوں، قبر دی کندھ تائیں یاد ہوندن۔ تے متھے دانتی رب مشتاق چا لائے، بکھ ننگ اچ ای لوگ آباد ہوندن۔ او بھیڑا ہک جی چلھ تے اپڑ ونجے، او آخر گھر برباد ہوندن۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ تے ہتھ پئے دی اے کھیڈ زمانے تے، قانون دا اثر کڈاہیں نہیں۔ نہایت توجہ، بھاویں تھوڑے وی کھلے ہو، ہوش حواش آلے ہو، نہایت توجہ بھائی، ہتھ پئے دی اے کھیڈ زمانے تے، قانون دا اثر کڈاہیں نہیں۔ سدھا ہوندا ہے اثر ڈنگوری دا، مضمون دا اثر کڈاہیں نہیں۔ تے فائدے ہر نوں تھوک دے سودیاں وچ، او پرچون دا اثر کڈاہیں نہیں۔ آکھے بھائی بھاویں مشتاق جہان دے رزق ہوون، ویندا خون دا اثر کڈاہیں نہیں۔ بڑی مہربانی، بہت شکریہ، بڑی مہربانی۔ تے ڈھاندے رہندن تلک کے بے قدرے، بھاویں ڈھاک تے چائیندے ودیے۔ جناب محترم مخدوم صاحب، میاں فراز کاجو صاحب، نیاز بھائی، گوہر بھائی، عاقب بھائی، آخری فقرے تے دے توجہ بھائی، ڈھاندے رہندن تلک کے بد نسلے، بھاویں ڈھاک تے چائیندے ودیے۔ جاتی کدی نہیں نیک وجود اپنے نوں، جیڈا سیک لوائیندے ودیے۔ تے رہندے سپ نہیں ڈنگنوں جھولیاں وچ، او مشتاق بہائیندے ودیے۔ کتے قدر نوایا پاک ہوندن، 100 سال نوائیندے ودیے۔ بڑی مہربانی، بہت شکریہ، بڑی مہربانی، بڑی مہربانی۔ تے بختاں اچ چکیاں ہی نہیں ویندے، سر قدموں چائیندا کوئی نہیں۔ او پئیاں راہنیاں ڈھیریاں رڑیاں تے، لپ لگدا ہی پائیندا کوئی نہیں۔ تے جی جی مشتاق جہان کریندا ہے، او کوڑی گل پرتائیندا کوئی نہیں۔ ہرے دے ودے ہوون بندیاں دے، ہتھ لگدا ہی لائیندا کوئی نہیں۔ بہت شکریہ۔ تے نہایت توجہ، جیہڑے تھیں اچ بانگ صلوٰۃ نہ ہووے، کدوں جمدے عالم تھیں چوں۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ جیہڑے تھیں اچ بانگ صلوٰۃ نہ ہووے، کدوں جمدے عالم تھیں چوں۔ جداں عدل نہ رہے سرداراں تے، تاں بندے ظالم تھیں چوں۔ تے گلے کے مشتاق بے قدریاں تے، او لکھے لگدیاں کالم تھیں چوں۔ وڈا اے ارمان اے دکھ سن کے، آیا کوئی نہیں سالم تھیں چوں۔ بڑی مہربانی، بڑی مہربانی جی، میں ضرور سنائینا۔ بڑی مہربانی جناب ملک محمد ضیاء ظہیر صاحب، رئیس صاحب پنجے والا بھٹیاں، ضلع چنیوٹ، انہاں دی دوہڑے دی فرمائش۔ بھائی ہکو تیاں دا خیال خدا دی سونہہ، ساڑی ویندا بوٹیاں تن توں۔ ہکو تیاں دا خیال خدا دی سونہہ، ساڑی ویندا بوٹیاں تن توں۔ نت سوچ کے خون سڑیندا رہناں، رہو کوئی نہ پاگل پن توں۔ تے دو دعائیں چوں ہک منظور ہو ویندی، جند چھٹ ویندی ترٹ بن توں۔ مشتاق حیاتی مک ویندی تے یا توں لہہ ویندا من توں۔ جی جی۔ جی میں ضرور سنائینا جناب۔ فرمائش میرے پیارے بھائی جناب محترم میاں فراز کانجو صاحب۔ بھائی سر ڈلین مڑاٹھاں لگدیاں دے، کدی انج دے تاک لیائے نہیں۔ سر ڈلین مڑاٹھاں لگدیاں دے، کدی انج دے تاک لیائے نہیں۔ بھاویں مفت گئی وے زندگی اچ، کائی شے ناپاک لیائے نہیں۔ تے گھاٹے توں وی بھیڑا اے بد نسلے توں، نفع وی مشتاق لیا ای نہیں۔ اوئے اکھیں ویہدیاں نسلاں پھٹ ویسدے، بھیڑی جا توں ساک لیا ای نہیں۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ تے جنہاں لجپت ویکھی پچھلیاں دی، اوہے عزت دی زندگی جی گئے۔ رلا اپنے خون نہیں کیتا، بھاویں ساہ مشتاق ٹنگی گئے۔ تے ڈھل نسلاں پھٹن تے کائی نہیں لائی، گھروں وگڑ جنہاں دے بی گئے۔ پیو پرنے شوق توں بھیڑی جا تے تل پچھلی نسل دے چی گئے۔ جی میں حاضر جناب۔ بھائی لگے گھڑ مشتاق مڑاٹھاں نوں، گل ہک دیوں تاک ای ویندن۔ او جیہڑا جھیڑا توں رلکائی وتنا ایں، ساڈے شک نہیں واک ای ویندن۔ تے تیرے وادھیاں جگر پرون چا کیتن، او پٹے تن توں ٹاک ای ویندن۔ لگے جداں ڈنگوری تالو وچ، ڈھائے ادن کجاک ای ویندن۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ تے ماما بلی چنگی ہوندی اے کھیڈ دوپہراں دی، بکا دیگر دیونا ناہیا۔ نہیں، توجہ ملک صاحب۔ بھائی، بڑی مہربانی، بہت شکریہ، بڑی مہربانی جناب محترم ستیانی صاحب، مخدوم رب نواز ہاشمی صاحب، گوہر بھائی، جناب محترم میاں فراز کانجو صاحب، احمد یار قیس، ملک ریاض، ماما بلی نے توجہ۔ بھائی چنگی ہوندی اے کھیڈ دوپہراں دی، بکا دیگر دیونا ناہیا۔ بھیڑا کیتا ای اگلے پہراں دا، پکا دیگر دیونا ناہیا۔ تے مشتاق وفا دے دریا نوں، او نکا دیگر دیونا ناہیا۔ سوٹا پچھلے پہرے گاؤن دا پیسی، دھکا دیگر دیونا ناہیا۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ تے جھگے وسدن کڈن دی بھائی بیٹھا، سودے جڈن کریون آرے۔ او میرا من مشتاق ملوٹا نا، تسی آپ آئے دی توں گارے۔ تے ڈڈو بن کے کھیڈ حیاتی دی، اس پویوں پیڑ کیتے آئے چا سارے۔ اللہ اگلا ویلا چون نبھایا، اوکھا ہو پیا پچھلے پہرے۔ بہت شکریہ، بڑی مہربانی، اللہ پاک جناب نوں خوش رکھے۔ تے منی بیٹھا سنگت دے آلڑے چوں، اوکھا ہویا ڈھان توں پچھے۔ منی بیٹھا سنگت دے آلڑے چوں، اوکھا ہویا ڈھان توں پچھے۔ تتے تاچ معلم نہیں ہوندا، پتہ لگدا اے بان توں پچھے۔ تے تیرے مل مشتاق معلوم ہو گئے، لکا دو دے رہن توں پچھے۔ دل دے نوں وی ولچائی وتنا، مرداں دے لان توں پچھے۔ بہت شکریہ، بڑی مہربانی، بہت شکریہ۔ نہایت توجہ بھائی، ڈھلی عمر تاں سر دا سہرا بچیا اے، گئیا چبڑ نصیب نوں ہارا۔ ڈھلی عمر تاں سر دا سہرا بچیا اے، گئیا چبڑ نصیب نوں ہارا۔ سنجے سر نوں ویکھ کے جھاکے لائے گئے، لئیاں ہر کہیں چھک تلواراں۔ تے چلو، منہ مشتاق کدائیں کر ونجاں ہا، نبھ ویندیاں چار دیواراں۔ اگوں رات راہون والا کوئی نہیں، تک جدن جان تے ماراں۔ بہت شکریہ۔ تے آخری دوہڑا بھائی، دکھ دیگر اول بیمار نوں گئے، دکھ دیگر اول بیمار نوں گئے، منہ لگدے موڑن لگ پئے۔ جگ جیندے مگر ونجا بیٹھا، اوہے قبراں پھوڑن لگ پئے۔ تے نہایت توجہ بھائی، آئی دھن مشتاق بڈھیپے دی۔ نہایت توجہ، بڑی مہربانی بھائی۔ دکھ دیگر اول بیمار نوں گئے، منہ لگدے موڑن لگ پئے۔ جگ جیندے مگر ونجا بیٹھا، اوہے قبراں پھوڑن لگ پئے۔ تے آئی دھن مشتاق بڈھیپے دی، باہیں جان کے چھوڑن لگ پئے۔ او ساری عمر جنہاں نوں تار آندا، اوہے لگدے موڑن لگ پئے۔ بڑی مہربانی جناب، بہت شکریہ، مہربانی۔